نبی پاک صلی اللہ علیہ وسلم مکیوں ہجرت کر کے صحابہ نو نال لے کے مدینہ آئے۔ رات ہوئے دن ہوئے حضور دے صحابہ عرض کردے نے آقا سب کچھ چھڑ کے تواڈے واسطے تواڈے شہر مدینہ آئے ہیں تے حضور دل بے چین رہندا ہے، دل بے قرار رہندا ہے، کعبے دی زیارت کریے، کعبے دا طواف کریے، کعبے دے چکر لائیے۔ نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو تسلیاں دینیاں، اطمینان دینا کہ انتظار کرو، ہر گھڑی آن والی ساڈی بہتری ہوے گی۔ ساڈے رب نے ساڈے نال وعدہ کیتا کہ ہر آن والا دن پچھلے نالوں چنگا بھی ہوئے گا تے افضل تے اعلیٰ ہوئے گا۔ نبی پاک نے اپنے صحابہ نو تسلیاں دینیاں، صحابہ سکون حاصل کرنا۔ ایک دن ایسا آیا کہ نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو کٹھیاں فرما کے ارشاد فرمایا صحابہ میں خواب ویکھیا ہے، میں تے تسی خواب ویکھیے دی اتنی کوئی اہمیت نہیں، لیکن جڑا خواب نبی پاک نو اللہ وکھائے پھر وہ خواب بھی وحی الہی ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ صحابہ میں خواب ویکھیا ہے اسی بڑے لشکر دے نال امن تے سلامتی نال مکہ شریف داخل ہو گئے تے صحابہ نو بڑا چاہ چڑھیا، انہاں نو پتہ سی نبی دا خواب اللہ دی وحی ہوندی ہے تے جے حضور نے اے ویکھ لیا ہے تے ان قریب منظر ویکھن والا ہونا ہے، ان قریب وہ اللہ منظر سانو دکھائے گا۔ ایک جملہ عرض کر دیاں، خانہ کعبہ نو فتح کرنا، خانہ کعبہ دا طواف، خانہ کعبہ دی ارد گرد چکر لا کے تسبیحاں کرنیاں، اے صحابہ نو اندا چاہ بڑا سی۔ آج دا مسلمان جڑا صحابہ دے نقش قدم تے چلدا ہے نا، آج وی او دے سینے چ مسجد دی وفا بھی ہوئے گی، مسجد دی محبت بھی ہوئے گی۔ نبی پاک علیہ السلام دا فرمان ہے مفہوماً، حضور نے فرمایا قیامت دے قریب کچھ ایسے لوگ ہون گے جنہاں نو مسجداں نال اینا پیار ہونا ہے جویں مچھلیاں نو اپنے پانی نال ہوندا ہے۔ خوش قسمت ہو جڑے مسجداں نو آباد کردے ہو، مسجداں دی رونق بندے ہو، مسجداں دی زینت بندے ہو، انشاءاللہ انہاں کماں دا اللہ تعالی بہت بڑا اجر عطا فرمائے گا۔ حضور نے خواب دا دسیا تے صحابہ نو چاہ چڑھے، نعرے بلند کیتے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں صحابہ کرام نے تیاریاں شروع کر دیتیاں کہ سرکار نے خواب ویکھ لیا ہے، تیاری شروع کر دئیے، ایک دن تے ایسا ہوئے گا جس دن اسی شاہانہ شان لے کے اسی مکہ پاک داخل ہوواں گے۔ بہرحال آقا کریم علیہ السلام نے اپنے صحابہ دا غلامہ دا شوق چاہ محبت پیار وندیاں اعلان فرما دیتا، اج چلو کعبے دا دیدار بھی کریے، کعبے دا طواف بھی کریے۔ سارے صحابہ تیار ہو گئے، 14 یا 1500 صحابہ کرام دی تعداد نبی پاک علیہ السلام دے نال چلی۔ منظر کی ہے، اگے اگے رسولاں دا سردار، پیچھے پیچھے امتیاں دے سردار، اگے نبیاں دے سردار، پیچھے امتاں دی سردار، صحابہ دی جماعت۔ ایک شاعر انہیں اس منظر نو اپنے رنگ وچ بیان کیتا، انہیں آکھیا کیا منظر ہونا ہے، اگے اگے نبیاں دے سردار ٹردے جا رہے ہیں، پیچھے پیچھے امت دے اعلیٰ ترین جماعت دے صحابہ جا رہے ہیں۔ انہیں آکھیا میرا ذوق اے آندا ہے، آری اتے آری اگے اگے صلی اللہ، پیچھے خلقت ساری۔ جے میں دا سننا جے نا مینوں ہی تے سمجھ آ گئی تے سانو یقین کرو ٹیل گھٹ لا کے سادہ بیان کرنا بڑا سوکھا لگتا، بعد پھر بندے پرسنل آندے کاری صاحب آج ذرا ٹھٹ نہیں آیا تے ٹھٹ لینا ہوئے ٹھٹ تھوڑا جا بنایا تے کرو نا ذرا۔
کیونکہ یہ سرکار دا ذکر ہے، رب دا تے رب دے پیاریاں دا ذکر ہے. جے میں کلا پڑھدا جاؤں گا تقریر تاں وی ہو جانی، تاں وی جمع ہو جانا ہے. تے جے تسی اپنی حاضری سرکار دی بارگاہ چ لواؤ تے پھر ذرا ذوق بھی بن جائے، ایمان بھی تازہ ہو جائے. جڑے ستے بندے ہوندے نا انہاں نوں جاگ بھی آ جاندی ہے. تے ذرا پیار نال ایک واری آکھو آری اُتے آری اگے اگے صلی علی پیچھے خلقت. واہ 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 کڈے سونے الفاظ نے. ذرا زباناں نو تر کرو، معطر کرو سرکار دے درود پڑھ کے. اگے اگے صلی علی پیچھے خلقت ساری اگے اگے صلی علی پیچھے خلقت. بہرحال عزیزان گرامی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو تیار فرمایا. قافلہ ٹر پیا، مدینہ پاک تو شروع ہویا. چلدا چلدا کئیاں میلان دے فاصلے تے ایک مقام آیا. نبی پاک علیہ السلام نے ایک مقام عصفان تے ارشاد فرمایا ایتھے پڑاؤ کر لو، انتظار کر لو، اگلا سفر بعد اچ کرانگے. آقا کریم علیہ السلام دے صحابہ نے انتظار کیتا، پڑاؤ کیتا، خیمے لا لے. نبی پاک علیہ السلام نے ایک کعب قبیلے دا ایک بندہ ہوندیاں ویکھیا. حضور نے انہوں پوچھیا، ارشاد فرمایا بندے خدا اسی اتھوں مکے پاک دی زیارت طواف کعبہ واسطے جا رہے ہیں. 1400-1500 صحابہ دی تعداد ساڑھے نالے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اے کعب قبیلہ دے بندے خدا سانو اے تے دسنا قریش مکہ دی حالت کی ہے، ساڑھے بارے خیالات کی نے، سوچ و بچار کی نے، ساڑھے بارے کی حالات چل رہے نے. کعب قبیلے دا بندہ نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ عرض کردا ہے یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تواڈے آن دیاں خبراں مکے والیاں نو پتہ لگ گئیاں نے. انہاں دے دل وچ خیال دوڑ رہا ہے کہ اے شاید مدینہ پاک وچوں مسلمان آ رہے نے، کعبہ شریف نو آباد کرن واسطے آ رہے نے، فتح کرن واسطے آ رہے نے، بڑے تلوار تیر لے کے آ رہے نے، بڑے اسلحہ تے مسلح افواج لے کے آ رہے نے، مکہ پاک نو آباد کرن واسطے فتح کرن واسطے آ رہے نے. او بندہ عرض کردا یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم او مکے پاک تو نکل کے فوجاں دیاں فوجاں مکے تو باہر ایک قبیلہ ایک گاؤں ہے ایک مقام ہے اتھے آ کے او بیٹھے ہوئے نے. انہاں دا ارادہ ہے وے حضور تانوں انہاں اگے لنگن نہیں دینا، انہاں مکے دی بستی دے اندر داخل نہیں ہون دینا. نبی پاک علیہ السلام نے اینی گل سنی تے کچھ ارشاد فرمایا. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے عرب قبیلے نو جنگاں لے گئیاں نے، انہاں دا بیڑا رڑ گیا وے، جنگاں دی وجہ تو انہاں دے حالات مزید تر خراب ہوندے جا رہے نے. کاش میرے درمیان حائل نہ ہوندے، مینوں اللہ کم لینا چاہندا، اے عرب والے میرے درمیان نہ ہوندے، اللہ مینوں غلبہ عطا فرما دیندا، میں ساری دنیا نو کلمہ پڑھا کے فتح کر لیندا. اللہ اکبر کبیرہ. اے نبی پاک علیہ السلام نے الفاظ ادا فرمائے نے. وہ بندہ چلا گیا. حضور اتھوں ارشاد فرمایا اٹھو. نبی پاک علیہ السلام دے صحابہ اٹھے نے. آقا کریم علیہ السلام چلدیاں چلدیاں حدیبیہ دے مقام تے آ گئے. اے حدیبیہ دے مقام تے جدوں آئے نے نہ ایتھے سبز درخت نظر آ رہے ہیں، نہ ایتھے بظاہر پھل پھل نظر آ رہے ہیں، نہ ایتھے سبزہ اگدا نظر آ رہے ہیں. جتھے کھو نے لیکن پانی کوئی نہیں، زمینہ بھی خشک نے. اللہ اکبر کبیرہ. آقا نے فرمایا اے صحابہ ایتھے ہی پڑاؤ کیتا جائے گا، ایتھے خیمے لائے جان گے، ایتھے انتظار کیتا جائے گا. اگلا مرحلہ کی ہونا ہے، اگلا لائحہ عمل کی ہونا ہے. حدیبیہ دے مقام تے نبی پاک علیہ السلام تشریف فرمانے. صحابہ عرض کر دینے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانی پینا سے ایک قطرہ بھی میسر کوئی نہیں. حضور سواریاں بھی پیاسیاں نے، صحابہ وضو کی میں کرنگے، پانی کتوں پینگے. نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ پریشان نہیں ہونا، ساریاں تدبیرہ تو غالب تدبیر میرے خالق تے مالک دی ہوں.
ٹلیا نہیں پینا، گج کے بولنا سبحان اللہ۔ ساریاں تدبیراں تو آلہ تے غالب تدبیر میرے خالق مالک رازق سونے اللہ ذوالجلال دیے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا خوب پانی چھڑ گئے نے تے کوئی گل نہیں، زمینہ سک گئیاں نے تے کوئی گل نہیں۔ نبی پاک علیہ السلام نے انجمیانی چو تلوار کڈی، بعض روایتاں میں چوندہ سرکار نے ایک تیر کمان دے وچوں کڈیا، کمانی چو تیر بار کڈیا۔ حضور نے فرمایا صحابہ دی جماعت دے وچوں کوئی ایک صحابی کھڑا ہوئے، آ میرا تیر لے جائے، میرا تیر لے کے کسی ایک کھو دے اندر اتر جائے، تھلے زمین دے اندر میرا تیر گڑ دے، اللہ کرم فرما دے گا۔ ایک صحابی اٹھے نے حضور دے دستے مبارکہ دے وچوں تیر لے لیا، ایک کھو دی زمین دے تھلے اترے نے، تھلے جا کے خشک زمین کھو دی دے اندر انہوں نے تیر مصطفیٰ دا کڑیا، باہر آئے نے، جدوں باہر آؤندیاں ویکھیا پانی چھلا مار کے باہر آ رہا ہے، پانی چھلا ماردہ ماردہ باہر آ رہے ہیں۔ اگر تسی آکھو ایک کتھے لکھے آئے، اللہ اکبر کبیرہ تفسیر ضیاء القرآن دا حوالہ میرے کو موجود ہے، تفسیر اعلیٰ حوالہ ہوندی ہے، اس تو بعد تاریخ دیاں کتاباں سیرت ابن ہشام میرے کو موجود ہے، ان دے اندر لکھے ہویا ہے۔ آج یقین کرو جدو میں گل پڑھدا سپیاں سرکار دا تیر خشک زمین تے لگے، زمین پانی دین لگ پیندی ہے، میری عقل فوراں کم کیتا تے آکھیا مولوی صاحب اے تے او نبی ہے جنہ دے کلمہ پڑھن والے عمر اگر دریائے نیل نو خط لکھ کے بھیج دین، نیل دا پانی بھی گلنا سمجھدا ہے، اے تے پھر کھوئے تیر بھی مصطفیٰ دا ہے، اے تیر بھی مصطفیٰ دائے۔ تیر لگیا نبی پاک علیہ السلام دے تیر پاک دی برکت دے نال کھونے پانی دینا شروع کر دیتا۔ اللہ اکبر کبیرہ، پانی دیاں کمیاں پوریاں ہو گئیاں، صحابہ دے حوصلے ودن لگ پے، بظاہر جڑا اوکھا ٹائم لگ دائے پیا، اللہ نے انہاں وچ بڑیاں حکمتاں رکھیاں نے۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں اوتھے کی ہویا حدیبیہ دے مقام تے آقا بیٹھے ہوئے نے، احرام نہ لے کے آئے ہوئے نے، 70 اونٹ جڑے ذبح کرن دے ارادے نال قربانی کرنا واسطے آ رہے نے۔ یکم ذی قعدہ دی تاریخ نو سرکار اس حدیبیہ دے مقام تے آئے کہ اگلا مہینہ حج دا مہینہ ہے، کعبہ طواف کران گے، طواف کعبہ کران گے، حج بیت اللہ کران گے، ساریاں عبادتاں کر کے مدینہ واپس آواں گے، اپنے دلاں نو سکون پہنچاواں گے۔ حضرات گرامی جدوں مکے والیاں نو پتہ چلیا، قافلے پہنچا دیتے گئے، فوجاں راہ وچ کھلار دتیاں گئیاں، مسلماناں نے تے مسلماناں دے نبی نو مکے دے اندر داخل نہیں ہون دینا۔ حضرات گرامی ایک بندہ مکیوں قاصد بن کے نبی پاک علیہ السلام دے حالات نو جانچن آیا وے۔ اللہ اکبر کبیرہ جدوں قریب آیا حضور اکرم علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ اینو گل کرن دی لوڑ نہ پوے، اینو اے دس دیو ساڈے کول اسلحہ کوئی نہیں، ساڈے کول کماناں وچ تیر کوئی نہیں، ساڈے کول نیزے تے تلواراں کوئی نہیں، اے صحابہ اسی انہاں نو دسنا چاہنے ہاں اسی جنگ کرن دے ارادے نال نہیں آئے، اسی لڑائیاں کرن نہیں جے آئے، اسی صرف مکہ پاک دی زیارت کرنا آئے ہاں، کعبہ شریف دا دیدار کرنا آئے ہاں۔ صحابہ جڑے قربانی دے اونٹ نے انہاں دے گلیاں دے اندر ہار لٹکا دیو، کیونکہ عرب دا بھی یہ دستور سی بلکہ اج بھی دستور ہے، قربانی دے جانوراں دے گلیاں دے اندر ہار پایا جاندا ہے۔ دوروں ویکھ کے بندے آندے نے آ لیلا قربانی دا ہے، آ وچھا قربانی دا ہے، آ اونٹ قربانی دا ہے، نبی پاک دے حکم دے ارشاد دی تعمیل کردیاں صحابہ نے ساری 70 اونٹاں دی ہار پا کے لائن دی لائن قطاراں دی قطاراں سامنے کھڑیاں کر دیتیاں۔ جڑا مکیوں بندہ قاصد آیا ہے، حالات نو جانچن آیا ہے، ویکھیا محسوس کیتا تلواراں کوئی نہیں، نیزے کوئی نہیں، تیری کوئی نہیں، انہاں کول تے اسلحہ کوئی نہیں بلکہ انہاں احرام بننے نے۔ پتہ چل گیا مکے والے غلط فہمی دا شکار نے، مسلمان لڑن نہیں آئے، خدا دے گھر دی زیارت واسطے آ رہے نے، اللہ دے گھر دی زیارت واسطے آ رہے نے۔ گفتگو کرن تو بغیر واپس ہی چلا گیا۔ نبی پاک علیہ السلام دے غلاموں پھر کی ہویا، انہاں نے جا کے اے بندہ جدو جا کے انہیں جا کے تھارا معاملہ دسیا، وہ لڑن نہیں جی آئے، انہاں کول سامان ہی کوئی نہیں، اسلحہ ہی کوئی نہیں، احرام بننے ہوئے نے، مکہ پاک واسطے
کعبۃ اللہ دا طواف کرن دے ارادے نال آ رہے نے او مکہ والیو جنگ دیاں تیاریاں نہ کریا جے انہاں آکھیا بہ جا بدھو رہے گا الفاظ اے نے تو تے بدھو ہے تینوں انہاں بریکیاں دا پتہ ہی کوئی نہیں میرا ظاہر ویکھ کے آ گئے ہیں او مکے دے قبضہ کرن واسطے آ رہے نے انہاں ایک بندے نو تیار کیتا جیدا نام عروہ ابن مسعود ہلے کلمہ کوئی نہیں پڑھیا عروہ ابن مسعود اے او بندہ ہے جڑا کیسر و کسرا دے بادشاہاں دے کول مکے والیاں دے خط لے کے جاندا ہے قاصد بن کے جاندا ہے امام الانبیاء علیہ السلام وال اس بندے نو قاصد بنا کے مکے والیاں نے ٹوریا پہلاں تے آکھیا نا جو میں ویکھ کے آواں گا شاید تسی یقین نہ کرو باہر العزیزان گرامی بات دور نہ چلی جائے عروہ ابن مسعود نو تیار کر کے قاصد بنا کے حدیبیہ ول بھیجیا گیا جاؤ گفتگو کر کے آؤ انہاں دے نال گلاں کر کے آؤ حالات دا جائزہ لے کے آؤ آخر جنگ دا پروگرام ہے یا نہیں ہے امام الانبیاء علیہ السلام بیٹھے ہوئے نے صحابہ بھی بیٹھے ہوئے نے عروہ ابن مسعود نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ آ گئے آ کے عرض کر دینے سونیا بظاہر میں ہلے کلمہ کوئی نہیں پڑھیا حضور میں کافر مکہ دے وچ شامل ہاں کفار مکہ دے اندر شامل ہاں پر میں قاصد بن کے آیا حضور تواڈے نال گفتگو کرنا چاہنا آقا نے اجازت دیتی ہے بہ گئے نے گلاں کر رہے نے گفتگو ہوندی جا رہی ہے آکھن لگ پے نے سونیا اگر تسی کعبے دی زیارت واسطے آئے ہو صرف طواف کرنا آئے ہو پھر تے کسی نو مسئلہ ہی کوئی نہیں یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر جنگ تے لڑائی دے ارادے نہ لائے ہو پھر تے کام ہی مک جائے گا نقصان ہوئے گا تواڈا بھی ہوئے گا ساڈا بھی ہوئے گا حضور مکے والیاں دا پیغام اے وے جنگ دا پروگرام ہے وے تے ختم کر دیتا جائے نالے دوجی گل عروہ ابن مسعود نے بیٹھیاں حالانکہ حلقہ نبی پاک دے صحابہ دا بھی نال بنیا ہوئے ہے سارے صحابہ گلاں سن رہے نے عروہ ابن مسعود نے عرض کی تھی اے سونے نبی مسلمانہ دے آقا میرا خیال ہے وے اگر جنگ چھڑ گئی اے جملے قابل توجہ نے اگر جنگ چھڑ گئی تو آٹے صحابہ تو انہوں چھڑ کے دوڑ جان گے نس جان گے اینا میدان جہاد دے اندر نہیں قائم رہنا اینا نس جانا ہے اے جملے او دے منہ نکلے نے کول بیٹھا سی یار غار اچھا نال بیٹھے نے یار غار مصطفیٰ مزاج شناس مصطفیٰ جڑا ہجرت دا بھی ساتھی ہے غار دا بھی ساتھی ہے آقا دے مزار دا بھی ساتھی ہے او ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چہرہ سرخ ہو گیا جلال دنال سرخ ہو گیا اپنی جگہ تو کھڑے ہوئے نے او کھڑے ہو کے فرمان دے نے اے اولاد دے چیتھڑے دے بوسے لین والیا اے اپنیاں بیویاں دے پیار کرن والیا تینوں پتہ ہی نہیں نبی دے نوکر اپنے نبی نال پیار کیویں کر دے نے تینوں پتہ ہی نہیں نبی دے صحابہ اپنیاں جاناں وارن واسطے تیار نے امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا ابو بکر بیٹھ جاؤ انہوں پتہ ہی نہیں تو میرے نال پیار کنا کرنا ہے عروہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی کھلبلی پہ گئی ان لگتا ہے آسمانہ دی بجلی ڈگ پئی ہے خوف تاری ہو گیا حیبت تاری ہو گئی اٹھ کے واپسی دا اجازت لین لگے نے حضور نے فرمایا جا کے دس دیو کہ سانو منع نہ کرے آجے لڑائی نہ کرے آجے اس تو حدیبیہ دے مقام تو آواں گے کعبے دی زیارت طواف کر کے واپس آ جاواں گے اور ساڈا کوئی مقصد دی آرزو نہیں امام الانبیاء علیہ السلام دے غلاموں اے عروہ ابن مسعود رضی اللہ تعالیٰ انہا حلے کلمہ نہیں پڑھیا جدو مکہ پاک واپس آئے نے کفار مکہ انتظار پہ کر دینے انہا آکے جڑیاں گلاں دسیاں نے یہ ساری گفتگو بھی دسیے انہا آیا کیا مکے والے ہو میں اتھے جا کے عجیب منظر ویکھے ہے گلاں تے بڑیاں ویکھیاں نے رب کعبہ دی قسمیں بڑے بڑے بادشاہاں دے کول جاندہ رہاواں پیغام رساں بن کے جاندہ رہاواں پر خدا دی قسمیں اینا میں کسے بادشاہ دے نوکرانوں پیار اپنے آقا نال کر دیا نہیں ویکھیا جنہ محمد نوکر محمد نال پیار کر دے نے جنہ آقا علیہ السلام دے نوکر انہاں نال پیار کر دے نے عروہ ابن مسعود نے گلاں دسیاں میں اپنیاں اکھاں نال ویکھیا ہے اگر اے نبی تھک دے نے لواب دہن مبارک زمین تے سٹ دے نے اے او غلام نے جڑا لواب زمین تے تھلے نہیں ڈگن دین دے
لعاب مبارک تھک مبارک تھلے نہیں جان دیندے بلکہ ہتھیلیاں کر لیندے نے ہتھاں نو اگے کر لیندے نے جنہاں دے کول ہاتھ ہوندا ہے ہاتھ کر لیندے نے پھر کی کردے نے انج مل لیندے نے اپنے چہریاں تے ملدے نے اپنے جسماں تے ملدے نے اپنے چہریاں تے مل دے نے جسماں تے مل لیندے نے میں ویکھیا جدا ہاتھ نہیں پہنچدا او اس دوسرے دے ہاتھ نو انج مس کر کے اپنے جسماں دے اوتے مل کے تبرک حاصل کردا ہے میں ویکھیا نبی پاک علیہ السلام وضو کردے نے غلام ہتھیلیاں بچھا کے برتن لے کے مٹی دے پانڈے لے کے تھلے کھڑے ہو جاندے نے رب کائنات دی قسم اے مکے دے رہن والے ہو انہاں نال جنگ نہ کریا جے جڑے وضو دے پانیاں دا اپنے آقا دے بچن والے پانی دا ایک قطرہ تھلے نہیں ڈگن دین دے اوے اپنے نبی دا خون کمیں ڈگن دین گے اچھا کہہ لو سبحان اللہ جڑے محبوب کائنات علیہ السلام دے وضو دے پانی دا ایک ایک قطرہ زمین تے نہیں تھلے ڈگن دین دے وضو دا پانی ایک قطرہ تھلے نہیں ڈگن دین دے اے مکے والے اونا نہ لڑائی جنگ کر کے اپنی نسلانہ تباہ کرے آجے جڑے پانیاں دے قطرے نہیں ڈگن دین دے وہ اپنے نبی دے خون نو میدان جہاد کی میں ڈگن دین گے عروہ ابن مسعود نے جا کے ساری گل کی تھی مکے والے آندے نے عروہ تمہیں بدھوں ہیں انہوں بھی میں نے مارے تانے مارے تیرے چ بھی عقل دی کمی ہے تو انہاں دیاں بریکیاں نہیں سمجھیا رمضان نہیں سمجھیا او تے گلاں انج دیاں کر دے نے عمل ہور کر دے نے اللہ اکبر کبیرہ حالات مزید خراب ہو رہے نبی پاک حدیبیہ تو اٹھ کے مکے وال نہیں جا رہے حالات خراب نہ ہو جن ساڈی وجہ تو جنگ نہ چھڑ جائے نبی پاک علیہ السلام نے فرمایا میرا عثمان کتھے وے حضرت عثمان غنی کھڑے ہوئے حضور فرمایا عثمان تواڈی اوتھے قبیلہ برادری کنبے دے لوگ نے تواڈی رشتہ داری بھی ہے اے عثمان تسی جاؤ میرے ولو قاصد بن کے جاؤ دو اونا دے قاصد آئے نے میرا تو قاصد بن کے جا حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ مکے آ گئے قریش مکہ نے حضرت عثمان نو بڑے پیار نال گلے لایا کیونکہ رشتہ داری بھی سی کنے مہینے بلکہ سال دے اگے پیچھے ہو گیا ہے اجے ملاقات نہیں ہوئی جدوں دے مکیوں مدینے گئے نے ملاقاتاں ہی نہیں ہوئیاں ملے ہی کوئی نہیں جڑے رشتہ دار سن ملدے رہے حضرت عثمان پاک نے فرمایا آقا دا پیغام لے کے آیا لڑائی مقصد نہیں طواف کعبہ کر کے ٹر جاں گے سانو اس گل تو نہ روکیا جے جنگ تے فساد دا ابتدا نہ کریا جے آغاز نہ کریا جے انہاں ساریاں گلاں سنیاں نے آکھن لگے نے عثمان اکو گل طواف کرنا تینوں اجازت اسی تے مسلمانہ دے نبی نو طواف دی اجازت نہیں دیاں گے عثمان دل مندائی طواف بھی کردا جا کعبے دی چوکھٹ بھی چمدا جا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اوتھے پہنچے نے وقت بیتا ہے پیا ایتھے رہ کے ایک جملہ پیش کر دینا چاہنا حدیبیہ دے مقام تے کچھ صحابہ نبی پاک دی بارگاہ وچ آ کے عرض کردے نے یا سیدی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم او عثمان غنی جڑے مکہ پاک چلے گئے نے تواڈے قاصد بن کے گئے نے کڈے خوش نصیب نے جڑے کعبے دی زیارت پہ کردے ہون گے کعبے دے طواف پہ کردے ہون گے آقا کریم علیہ السلام نے فرمایا نا میرے صحابہ میرا عثمان ہووے جدے ایمان دا مینوں پتہ ہے وے او کعبے وال ویکھے گا بھی نہیں جب تک کعبے دا کعبہ نال نہ ہویا انہیں تے میرے تو بغیر کعبے دا ویکھنا بھی کوئی نہیں کعبے دا دیدار بھی نہیں کرنا اے ہو گل ہوئی ہے مکے والے نے آکھیا عثمان تسی طواف کعبہ کر لو جنہ دل کردا جے کر لو تانوں اجازت روک ٹوک کوئی نہیں عثمان پاک نے کھڑے ہو کے فرمایا او چلے ہو گئے ہو میں اپنے آقا دے نال حدیبیہ تک آیا ہاں اگر حضور نہیں تے میں کعبے دے چکر کٹ کے کی لینا ہے اے گل دی سمجھ آ جے نا کعبہ سامنے میں عبادت دا موقع سامنے میں پر حضور موجود نہیں
پر حضور موجود نہیں، کعبہ سامنے نظر ہوندا ہوئے، عبادت دا پورا پورا موقع ملدا ہوئے، پر موجود نبی نہ ہوئے۔ عثمان کعبے والوں ویکھے بھی نہ، کعبے دا طواف بھی کرے نا، عثمان پاک دا نظریہ اے وے او طواف ہی نہیں جدے اندر نبی نہیں۔ رب کعبہ دی قسم ہے آج اسی بھی یہ آنے اسی نبی پاک دے نال بے وفائی غداری نہیں کر سکتے، کیونکہ سنی ہو ہوندا ہے بے عمل بے نمازی ہو سکتا ہے، پر آقا دا گستاخ نہیں ہو سکتا۔ اے نماز پڑھدا ہی ہووے جس نماز دے سجدیاں وچ محمد مصطفیٰ دا پیار بھی موجود ہووے۔ اللہ عثمان پاک نے طواف نہیں کیتا، جدو واپس آئے نا تے انہاں کچھ شرطاں طے کر کے حضرت عثمان غنی دے ذریعے پہنچائیاں بھی اس سال بالکل اجازت نہیں، ورنہ فساد ہوئے گا، جنگ ہوئے گی، لڑائی ہوئے گی۔ اگلے سال دے بارے کچھ سوچا جا سکتا ہے، لیکن کچھ شرطاں نے جڑیاں وہ ساڈے نال معاہدہ کرو، ساڈی حکومت تواڈے نال معاہدہ کرے، او دے اوتے قائم دائم رہاں گے۔ مکے والے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے ذریعے جڑیاں شرطاں بھیجیاں انہاں وچوں ایک تو سنو، انہاں آکھیا ساڈا مکے دا کوئی بھی بندہ نس کے تواڈے مدینے اگر آ گیا نا اسلام قبول کرن دی نیت نال، کلمہ پڑھن دے ارادے نال، تے اے دے اوتے تساں دستخط کر کے ساڈا معاہدہ پاس کرنا ہے کہ تساں اونوں مدینے نہیں رکھنا، بندہ ساڈا ہے بھاویں 100 باری کلمہ پڑھے واپس بھیجنا ہے۔ اے دے برعکس تواڈا کوئی بندہ اگر مکے آ گیا نا اسلام تو پھر کے کلمہ چھڑ کے تنگ آ کے کسی طریقے مکے آ گیا تے ایتھے بھی دستخط کرنے جے اساں مکے ہونے والا بندہ واپس مدینے نہیں کرنا، ساڈا واپس آنا چاہیے تے تواڈا اساں سن کے حیرانگی نہیں ہوندی کہ دوگلی پالیسی نہیں لگدی، یہ کوئی انصاف تے عدل دی گل نہیں۔ صحابہ نے جدو شرطاں سنیاں بڑی تشویش لاحق ہوئی تے دل تھوڑے تھوڑے ڈبے کہ اتنا ظلم، ایک طواف کعبہ نہ کرن دیں، حج تے عمرہ نہ کرن دیں، دوسرا اے شرطاں میں الٹیاں پلٹیاں رکھن۔ نبی پاک نے فرمایا حوصلہ رکھو، ہر مشکل تو بعد اللہ آسانی بھی عطا کردا ہے، ہر مشکل تو بعد آسانی ہوندی۔ آقا علیہ السلام نے دستخط کر کے ساریاں شرطاں پاس کیتیاں، حضور نے فرمایا ایتھوں ہی واپس جانا ہے، اگاں نہیں جانا، معاہدہ ہو گیا ہے، معاہدہ ہو گیا۔ حج دا مہینہ نیڑے، آقا کریم علیہ السلام نے فرمایا آئی تھی احرام کھول دیو، صحابہ احرام کھول دیتے، 70 اونٹ اسے حدیبیہ دے مقام تے ذبح کیتے گئے، ذبح کر کے گوشت پکایا گیا، تقسیم کیتا گیا، کچھ کھاتا گیا، واپس آ گئے۔ ان جدو واپس آئے نا جڑیاں انہاں شرطاں لکھیاں سن نا کہ ساڈا بندہ اگر مدینے ٹر گیا تے تساں واپس بولیا جے ایک باری وعدہ وفا کنوں آندے نے، اساں اپنے نبی دی سیرت تو سکھنا ہے۔ سنو ایک بندہ جدا نا ابو بصیر مکیو نس کے نا دل وچ شوق پیدا ہویا میں بھی سرکار دا کلمہ پڑھا، مدینے آ گیا، نبی پاک نے کلمہ تے پڑھایا پر رہن دی اجازت نہیں دیتی، کیوں؟ وعدہ کیتا سی، میں تے وعدہ کر کے میں باج لبدے ہی نہیں، میں انہیں دنوں دا وعدہ کرنا پیسے مل جان گے، پیسے لین والا پیچھے پیچھے وعدے نبھاؤن والا آگا۔ حضور نے کلمہ پڑھایا پر مدینے رہن دی اجازت عطا، صحابہ عرض کر دے رہے حضور انہیں تے کلمہ پڑھ لیا تو اڈے آستے سارا کچھ چھڑ کے آیا، حضور اجازت تے دیو رہن دی۔ آقا فرمایا نہیں، ہر مشکل تو بعد جو میں ویکھ رہا صحابہ تسی تے نہیں ویکھ رہے، سن دیو پہ امام الانبیاء علیہ السلام دے غلام ابو بصیر نو رہن دی اجازت نہ ملی، او دے اندر ہلکا جانا جی میں بندے دا دل ٹوٹ دے، طبیعت ساتھ نہیں دے رہی، مدینیوں تے ٹریا پر مکے بھی توڑ نہیں گیا، جے نبی کول نہیں رہنا تے میں مکے بھی نہیں رہنا۔ ہن مکہ پاک تو پہلا ایک علاقہ ہے جتھوں ایک مین رستہ ہے جتھوں تجارت دے قافلے مکے والیاں دے گزر دے نے، اوتھے جا کے انہیں کلی لا لئی،
ہن میں بالکل سمجھان دی کوشش کراں اس بات نو ذرا پوری کلیئر طریقے نال اس نو سننا. جتھے تجارتی قافلے گزردے نے اس راہ تے ابو بصیر نے ڈیرا لایا, کلی لائی, خیمہ لایا. ارادہ کی کیتا جڑے مکیوں قافلے ہونے نے نا کافراں دے, میں انہاں دا مال لٹنا ہے تے جنہاں نال لڑائی ہوئی میں انہاں نو قتل کراں گا. ہن حکمت اللہ دی کی ہے, خفیہ تدبیر کی ہے, جڑیاں شرطاں انہاں رکھیاں سن انہاں دے اوتے تسی حساب کتاب لا کے ویکھنا ہے کہ یہ معاملہ کی ہے. نبی تے نبی دے خدا دی حکمتاں کی ہوندیاں نے. انہیں جدو رستیاں میں قافلے لٹنے او دے نال بندے رلدے رلدے 70 بندے ہو گئے. لو جی 70 بندیاں دا ڈیرا چنگا پڑا بن گیا, 70 گھر آباد ہو گئے. جیڑا بھی مکیوں تجارتی قافلہ ہونا لٹنا, کئی دفعہ بندے قتل کر دینے. مکے والیاں نو بڑی تشویش ہوئی تے انہاں آکھیا اے بندہ ابو بصیر سی جن نے پتہ لگا سی کلمہ پڑھ کے آیا ہے, تے کچھ بندیاں نو نا مدینہ پاک نبی پاک دی بارگاہ اقدس وچ کلیا کہ حضور جڑی اسی شرط رکھی سی نا کہ ساڈا جڑا بندہ مدینے کلمہ پڑھن جائے گا تسی واپس کرنا ہے. حضور آ شرط اسی مکانا چاہنے ہاں. جدوں نبی پاک دی بارگاہ وچ انہاں آ کے شرط دے خاتمے دی گل کیتی نا, صحابہ سمجھیا عرض کیتی حضور واقعی جو تسی ویندے ہو اسی تے نہیں ویندے. آقا فرمایا اے آپے ہی اپنی تھاں تے آن گے, انتظار کرو بس. جدو بندے لٹنے شروع ہو گئے, مال دی فکر نے ایتھوں تک بھی پہنچایا اپنے کیتے ہوئے معاہدہ تو پھرنا شروع ہو گئے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں, حالات نبی پاک علیہ السلام دے صحابہ دے حق کے چاون لگ پے. معاہدے دیاں شرطاں ختم ہونیاں شروع ہو گئیاں. نبی پاک علیہ السلام نے خواب ویکھیا, حضور نے اعلان فرمایا اے میرے صحابہ میں خواب ویکھیا ہے, اللہ تعالیٰ دے فضل کرم دے نال میں بڑی تعداد لشکر دی لے کے میں مکے پاک وچ امن سلامتی دے نال داخل ہو رہا. صحابہ نے نعرہ تکبیر بلند کیتا, حضور دی عزت تے عظمت دے نعرے بلند کیتے. قافلہ دوبارہ تیار ہو گیا. میرے آقا کریم علیہ السلام دے غلاموں, اس دورانیے دے اندر جدو پہلی دفعہ حدیبیہ تو واپس آئے نے 1500 صحابہ نال سن. آج اللہ نے وقت دوبارہ عطا فرمایا ہے, 10,000 دا لشکر تیار ہویا ہے. 10,000 یہ ہویا کہ میں 2 سال معاہدے چل دے رہن, 2 سال مکے نہیں جان دیتا تے 2 سالہ میں اللہ نے نبی پاک علیہ السلام دے ذریعے اتنا اسلام پھیلایا. خیبر بھی ادو ہی فتح ہویا, حنین بھی ادو فتح ہویا, احد بھی ادو ہی فتح ہویا, بدر بھی ادو ہی فتح ہویا. کئی مقامات اللہ نے محبوب کائنات علیہ السلام دے ذریعے پھیلائے, فتح کرائے, اسلام دا پرچم لہرایا. تے اتنی دنیا نبی پاک دے نال جدوں 2 سال پہلا حدیبیہ تو واپس آئے 1500 سی, اج 10,000 دا لشکر لے کے چلے نے. اس گل دی سمجھ آ گئی؟ 10,000 دا لشکر. تے پہلی باری جدو گئے سن تیر اکو ہی سی جڑا نبی پاک علیہ السلام دے کول سی. آج سینکڑیاں دی تعداد دے اندر گھوڑ سوار اعلیٰ قسم دے جنگجو نبی پاک دے صحابہ وچ شامل نے. اونٹاں دیاں قطاراں, گھوڑے دیاں لینا, ساز و سامان, اسلحہ, عالی شان طریقے دے نال نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو لے کے فتح مکہ واسطے جا رہے ہیں. آقا کریم علیہ السلام چل دیاں مقام عصفان تے پہنچے. ادھر مکے والیاں دے وچ ایک ابو سفیان سی جدی بیٹی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی زوجہ نے, بیوی نے. مکے والیاں نے آکھیا ابو سفیان تسی نبی پاک دے ویسے سسر بھی ہو, تہاڈی بیٹی بھی انہاں دے نکاح وچ, تسی جا کے کوئی گل بات کرو, اے نہ ہوے سانو آوندیاں مار دین. کیونکہ آج جڑا جاہو جلال سن رہے ہیں, خبراں آ رہی ہیں نے, انہاں کو لشکر بھی چوکھا ہے, عظمت بھی بڑی ہے, ہیبت بھی بڑی ہے, اسلام دا ذوق بھی بڑا ہے. ابو سفیان ڈردیاں قافلے دے قریب نہ آن, پر نبی پاک علیہ السلام دے ایک چچا سن حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ, توجہ ہے, انہاں دے نال انہاں دا دوستانہ سی. انہاں حضرت عباس نو آکھیا اے عباس تواڈے بھتیجے نبیاں دے سلطان صلی اللہ علیہ وسلم نو میری ایک عرضی تے پیش کرو. حضرت عباس فرماندے نے کی؟
ابو سفیان کہنے لگا میری آرزو ہے وے مینوں تے سامنے موت منڈلاتی نظر آ رہی ہے، سفارش نہیں کردا، امن بھی دے دین تے کلمے دی دولت بھی دے دین۔ بڑے پیار دے نال حضرت عباس نو خوشی ہوئی، حضور دا کلمہ پڑھ لے، اس تو بعد کہ کیڑی گل ہے، نال لے کے آئے۔ حضرت عباس سواری دے سوار دے پیچھے ابو سفیان نو بٹھایا، جدوں حضور دے قافلے دے قریب آئے نا تے حضرت عمر نو پتہ لگا، حضرت عمر نے تیز دوڑنا شروع کیتا، تلوار میانی چو کڈی، نبی پاک دی بارگاہ وچ آئے تے آندے نے حضور اجازت دیو نا، انہیں بڑی دشمنی کٹی ہے، تہاڈی بڑی دعوت رکھی ابو سفیان نے، حضور چاہے تہاڈا سسر ہے، اجازت دیو نا اس تلوار نہ سر نو قلم کرنا چاہنا۔ حضور نے فرمایا عمر ویلا نہیں، آج جیڑا بھی آئے گا مصطفیٰ کولو معافی لے کے جائے گا، آج جیڑا بھی آئے گا مصطفیٰ کولو۔ اللہ اکبر۔ ابو سفیان سامنے آیا، گلہ باتاں ہوئیاں، آقا علیہ السلام نے فرمایا آج یہ وقت نہیں آیا کہ کلمہ پڑھ کے امان حاصل کر لیں؟ حضور کلمہ پڑھا دیو، کلمہ پڑھا دیو۔ یہ سردار سی، مکے دے سرداراں وچوں ایک سردار سی تے انج ہاتھ جوڑے جدے سامنے دنیا دار تے سردار ہاتھ جوڑ انہوں زہرا دا بابا محمد کیا جاندا ہے۔ اللہ اکبر۔ انہاں عرض کی تھی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کو سزا نہ دیا جے، بڑیاں تکلیفاں دیندا رہیا، بڑیاں تکلیفاں اذیتاں دیندا رہیا، حضور جان رحمت صلی اللہ علیہ وسلم مینوں کو اذیت تکلیف نہ دیا جے۔ آقا علیہ السلام نے فرمایا نا نا تینوں اذیت تے دور دی گل ہے، جڑا تیری حویلی وچ آ جائے گا اسی اونوں بھی معافی دے دیاں گے۔ تینوں معافی دور دی گل ہے، جڑا تیرے گھر تیری حویلی وچ آ گیا اسی اونوں بھی معافی دے دیاں گے۔ اے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے نا نبی پاک دی بارگاہ سفارش کیتی سی، سونیا انہاں وچ تکبر بڑا ہے، چودھری بندے سن نا ہونجے تے حضور غرورے بڑے نے تے انہاں نوں کچھ انج دی ایتھے دل تے مہر لاؤ نا انہیں متاثر ہو جان، تا نبی پاک علیہ السلام نے فرمایا جا تینوں بھی معاف کیتا، جڑا تیرے ڈیرے تے آ گیا انہوں بھی معاف کیتا۔ انہیں آکھیا اتنا کریم ہے، مینوں اج پتہ لگا ہے حضور دی کریمانہ صفت کو، سبحان اللہ۔ کیسے کریم نے نبی پاک علیہ السلام، کیسے کریم نے طٰہٰ مزمل یاسین سورت سورت پاک نور علی نور دیے ودوہا مکھڑا واللیل زلفاں چاما کملی رحمت رب غفور دیے بے مثال صورت تے بے مثال جو بن ہو اصل گل ادراک تو دور دیے جنت جدے اتے رشک کر دیے حنفی او ہستی پاک میرے حضور دیے۔ نبی پاک علیہ السلام دے غلاموں، ابو سفیان نے کلمہ پڑھ لیا،
تو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا جانا ہن مکے والیاں نو جا کے دس قافلہ آ رہا ہے تے جڑا میرے ڈیرے تے آ گیا اللہ دا رسول معاف کر دے گا۔ مکے والیاں نو پتہ سی نا اج بڑی شان و شوکت دے نال قافلہ آ رہا تے اج تے مکہ فتح ہووے ہی ہووے، اج تے فتح مکہ ہو کے رہے گا، کیونکہ اج نبوت دی جڑی شان نظر آ رہی ہے نا وہ اگے کدی بھی یہ جلوہ اساں ویکھیا نہیں۔ نبی کریم علیہ السلام جدوں مکہ پاک دی حدود داخل ہو گئے، ادھر حضور تشریف لے کے آئے نے، جس سواری قصوہ تے تشریف فرمانے حضور نے اپنے پیچھے ایک غلام بٹھایا ہے جدا نام اسامہ بن زید، جدا نام اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ۔ جدوں مکے دے سرداراں چودھریاں نے ویکھیا نبوت دی شان ویکھی، پیچھے غلام بٹھایا ہے، حضور ایدی وجہ کی ہے؟ آقا فرمایا اے ہوئی میں دسن آیا ماں جڑا ساڈے نال لگ جائے دنیا دی نظر وچ غلام ہے، اللہ رسول دی نظر وچ دنیا دا امام ہے۔ امام الانبیاء علیہ السلام دے غلام حضور اس جلوہ گری دے نال جلوہ فروز ہوئے نے، مکہ پاک دی زمین پاک دے اندر داخل ہو گئے۔ حضور اکرم علیہ السلام دا جلوہ چار دانگے عالم دے اندر روز افران نظر آ رہا ہے، روز روشن دی طرح عیاں نظر آ رہا ہے۔ حضور نو اللہ نے عاجزی اتنی عطا فرمائی ہے، جدوں مکہ پاک دی حدود داخل ہو رہے نے، جدوں کعبہ شریف اکھاں دے سامنے نظر آ رہا، حضور اپنا چہرہ انور اللہ دی بارگاہ دے اندر شکر کر دیاں کعبے نو ویندیاں اینا جھکاندے نے۔ صحابہ فرماندے نے حضور دی ٹھوڈی مبارک او جڑی اگے اونٹ دے اوتے کجاوا پیا ہوندا ہے او دے نال ملنا شروع ہو جاندی ہے۔ سرکار عاجزی دے نال سر مبارک کعبے نو ویکھ کے جھکائی جا رہے نے، اللہ دا شکر ادا کیتی جا رہی ہے، کیتی جا رہے نے۔ یہ اداواں ویکھ کے سرکار دیاں شاناں ویکھ کے شاناں دے نال عظمتاں دے نال سرکار دو عالم علیہ السلام دی عاجزی ویکھ کے ساری دنیا آکھن تے مجبور ہو گئی دتا حسن بیاناں نو۔ بار والے بھی ذرا گج کے آکو سبحان اللہ، اپنے آقا دی شان کے ٹھڑ کے آکو سبحان اللہ۔ ساری دنیا کہہ رہی ہے دتا حسن بیاناں نو، او دے اگے جھکنا پیا جگ دے سلطاناں نو، او دے اگے جھکنا پیا جگ دے سلطاناں نو، او دے اگے جھکنا پیا جگ دے سلطاناں نو۔ نبی پاک علیہ السلام جدوں مکہ پاک دے اندر داخل ہوئے، سامنے کعبہ شریف نظر آ رہا ہے، حضور نے اعلان ارشاد فرمایا اے مکے والے ہو میریاں راواں وچ کنڈے وچھان والے ہو، میریاں راواں وچ کنڈے وچھان والے ہو، او جڑیاں سٹن والے ہو، طائف دے بازاراں وچ پتھر مارن والے ہو، مینوں لہو لہان کرن والے ہو، مینوں تکلیفاں دین والے ہو، مینوں اذیتاں دین والے ہو، اج میں تواڈے سامنے کھڑا ہاں، اللہ نے مینوں نبوت دی او پگ عطا فرمائی ہے، او شان نبوت عطا فرمائی ہے جڑی میرے تو پہلا کسی نو عطا نہیں کیتی۔ اے مکہ والے ہو، قریش مکہ، اج دسو نا میرے بارے کی خیال کر رہے ہو؟ میں تواڈے نال کیسا سلوک کراں گا؟ میں تواڈے نال کیسا رویہ اپناواں گا؟ توجہ، کیسا سلوک کراں گا؟ سارے مکے دے سردار چودھری ہاتھ بن کے نبی پاک دے سامنے نظراں جھکا کے کھڑے نے، سوچی جا رہے نے، آکھاں گے کہ ہو سکتا ہے سزاواں بڑیاں اعلیٰ ترین ملن جڑیاں ساڈیاں نسلاں بھی یاد کرن گیاں۔ حضور اکرم علیہ السلام نے دوبارہ پوچھیا اے قریش مکہ میرے بارے دسو کی خیال ہے، میں کیسا سلوک کراں گا؟ انہاں اکو گل کیتی ہے سانوں اینا پتہ ہے تسی آپ بھی کریم ہو، تواڈے وڈیرے بھی کریم نے، تسی آپ بھی کریم تے تواڈے وڈیرے بھی کریم۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا جے تسی یہ گل آندے ہو تے میں اج تانوں
ਉਵੇਂ ਹੀ ਮਾਫ ਕਰਨਾ ਜਿਵੇਂ ਯੂਸਫ ਨੇ ਆਪਣੇ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਮਾਫੀ ਦਿੱਤੀ ਹੈ। ਠਰ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜੇ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਤੇ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਤੇ ਕਿੱਥੇ ਕਹਿਣਾ ਹੈ? ਆਏ ਹਾਏ। हुजूर ने फरमाया जाओ इस्लाम कबूल करो, अल्लाह दी बारगाह दे अंदर सजदा रेजी करया करो, जाओ मेरे कोलों होर कोई उम्मीद ना रखिया जे मैं तुहानू सरेआम माफ़ी दा ऐलान करना वा। अल्लाह अकबर। सारे मक्के नूं जदों माफ़ी मिल गई, हुण मैं तुहाडा थोड़ा जिहा साथ चाहना है ते ज़ौक दा मुतालबा करना, ते ज़ौक नीरा चस्का लवो ना, थोड़ा जा चस्का जड़ा ना सरकार दी नात दा। अंज सारियां नूं होश आ जाए जरा, इंज सरकार दा जिक्र करना है। जदों सरकार ने सारे मक्के वालियां नूं माफ़ी दा आम ऐलान फरमाया ते सारे मक्के वालियां नूं माफ़ी मिली, आखण ते मजबूर हो गए ज़माना मोलिया तेरे असूला या। सारे पढ़िया जी ईमानदारी नाल आका दा नाम लेना है। ज़माना मोलिया तेरे असूला या, ला गवाही तेरी दिती सब रसूला या। पंज तन पाक दे नाम दा या रसूल अल्लाह इंज कहना कि होश आ जाए, सीना ठर जाए। सुन्नी किवें या रसूल अल्लाह आंदे ने? गवाही तेरी दिती सब रसूला या। लल्ला अजे मैं चेहरे वेख रहा वां, खुदा दी कसम बड़े झक रहे हो, शर्मा रहे हो यार। आका दा नाम लैन लग्या शर्माई दा चकी दा नहीं। ये हुजूर दा नाम ऐसा नाम है कि मुहम्मद से वफा तूने तो हम तेरे गए, ये जहां चीज़ है क्या लोहो कलम तेरे हैं। जड़ा प्यार ना हुजूर दा नाम लैंदा है, खुदा दी कसम है अल्लाह रसूल ओदे ते मेहरबानी फरमांदे ने। पूरा मक्का कह रहा है, पूरे आलम इस्लाम दे मुसलमान कह रहे ने ज़माना मोलिया तेरे असूला या रसूल अल्लाह। ज़माना मोलिया तेरे असूला या, लल्ला गवाही तेरी दिती सब रसूला या। नाल ही मिलदियां मिलदियां हाजरी लवा लो, आखो सदा वसदा रवे तेरा दवारा। अजे भी पूरा ज़ौक दुबाला नहीं होया, इंज दा नशा सरकार दे जिक्र दा होवे, रूह निकल जाए। रब्बे काबा दी कसम है ए वजूद इत्थे रवे, रूह ज़हरा दे बाबा दे कदमां विच टुर जाए। आदत समझ के नहीं, रब्बे काबा दी इबादत समझ के आखो जरा सदा वसदा दवारा या। वेखो पहचानो केड़ा नहीं पढ़ रहा, जिदे लबां ते सरकार दी नात आउंदी नहीं पई। केड़ा जुर्म करके आ गया है, केड़ी गलती करके आ गया है कि सरकार दी नात लबां पाकां ते जारी हो ही नहीं रही। खुश नसीब हो जेड़े सरकार दा नाम लै रहे हो, गज के कह रहे हो सदा वसदा। वाह ला सदा वसदा सदा वसदा वसदा सदा वसदा
وسدا وسدا صدا وسدا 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 یا رسول اللہ یا حبیب اللہ یا نبی اللہ صدا وسدا اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا اللہ اکبر. حضور نے سرے عام معافی دا اعلان فرمایا. آقا اگے ودے. بس کریے. بس میں ایک کعبہ شریف کا ایک دو لمحے ذکر کر کے مکمل کرنا کیونکہ تھوڑی مصروفیت روزے رکھے تھکاوٹ بھی ہو جاندی. حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم اگے ودے. اس مخلوق دا ہاتھ پھڑ کے انج خالق دے ہتھاں وچ دے چھڑیا. اس مخلوق دا ہاتھ پھڑ کے خالق دے ہتھاں وچ دیتا. ہر بندہ یہی کہہ رہا ہے ایتھے تے سزاواں دین والے اذیتاں تکلیفاں دین والے آئے نے انہاں نوں وی معافی ملی. جنہاں رشتے ناتے توڑے نے انہاں نوں وی معافی ملی ہے. گالاں کڈن والیاں نوں وی معافیاں ملدیاں نے. زمانہ یہی گل آکھن تے مجبور ہے دشمن تو دعا دے وے. اسی گلی چوں لنگدے ہوئیے ساڈے تے تھوڑا جا پانی ڈگ پے میں کسے گھر دا تے پتہ نہ لگ جے. دشمن نو دعا دے وے ڈگیاں نو اٹھا دے وے. دشمن نو دعا دے وے ڈگیاں نو اٹھا دے وے. اسلام اسلام دے بانی دا کردار بڑا سونا. اسلام دے بانی دا کردار بڑا سونا. آقا علیہ السلام نے فرمایا کعبے دے اندر چلیے. اندر گئے تے بتاں نو چھڑی نال توڑیا جڑے اچے سن. آقا فرمایا علی میرے کندیاں تے بہ جا. ماشاءاللہ جڑے خوش ہو کے سن رہے ہیں میں سلام کر کیونکہ میں تواڈے نال چوکی فکر ہے سوئی ہے. ہاں جی تو اے ذوق اے ماحول کدی کدی بندا ذرا فائدہ لے لئیے نا. بس گل مکئیے. حضور نے فرمایا میرا علی کتھے خدا دا شیر کتھے. علی پاک حاضر ہو گئے. حضور فرمایا میرے کندیاں تے آ جا. ایک اوے جدے کندیاں تے رسول آپ بیٹھے نے. ایک اوے جدے کندیاں تے بیٹھا او دا نام علی ہے. علی پاک آئے نے. حضور نے فرمایا اتے چڑھو کندیاں تے سوار ہو جاؤ. معذرت کیتی حضور جرت ہی نہیں دل نہیں مندا تواڈے کندیاں تے بہ جا. حضور فرمایا جنوں میں اونچیاں پیاں کرنا جنوں میں کہہ رہا علی ایتھے آ جا. اج میں تیرے ولادت والے گھر نوں فتح کر کے
تینوں اپنے موڑیاں تے بٹھا کے کچھ عوام نو دسنا دنیا نو دسنا چاہنا اے اوہی علی ہے جن نے جدے آیا کعبے دی دیوار پھٹی ہے اج اسے گھر نو بت نو گران واسطے صاف کرن واسطے علی نو موڑیاں تے بٹھایا بہرحال عزیزان گرامی علی سرکار دے موڑیاں تے بہ گئے ایک سوال کیتا علی اے علی بیٹھے میرے موڑیاں تے ہو علی دسیا جے کتھے تک پہنچے ہو جی ایک بندہ اتے جائے ذرا بچوں اے علی کتھے تک پہنچے ہو میرے کندھیاں تے بیٹھے ہوئے ہو علی پاک نے عرض کی تھی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کعبہ دی قسم انج پیا لگ دے زمین فرشتے پیر میرے فرشتے نے لیکن نظراں میریاں عرشاں نو ویکھ رہیاں انج پیا لگ دے انج عرش نو ہاتھ پا کے میں چیزاں تھلے لیا سکنا فرمایا نا علی اے راز اینو راضی رہن دے اینو راضی رہن دے اے کام نہیں کرنا جڑا آکھیا اونا ہی کرنا ہے بتاں نو تھلے گرایا نبی پاک علیہ السلام نے جدوں فرمایا علی چھال مارو تھلے آؤ حضرت علی تھلے آئے بظاہر انج لگے جی میں علی ڈگ پہنے حضرت علی ہاتھ بن کے عرض کر دینے آقا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک گل دی سمجھ نہیں آئی کیا عرشاں تے زمین تے آیا چوٹ ہی نہیں لگی چوٹ ہی نہیں لگی آقا نے فرمایا علی چوٹ تینوں کیویں لگ سکدی ہے چکن والا مصطفیٰ ہے اتوں اتارن والا جبریل ہوے پھر علی چوٹ کیویں لگ سکدی ہے علی پھر چوٹ نہیں لگ سکدی حضور نے ساری امت نو جوڑیا رب دی ذات دے نال ہاتھ پھڑ کے رب دی بارگاہ وچ لے گئے فتح مکہ کر کے حضور نے اعلان فرمایا اے میرے غلاموں کسے کالے نو گورے تے کسے گورے نو کسے کالے تے کوئی اہمیت نہیں رب رسول دی بارگاہ دے اندر اوہی عزیز تے معزز ہوے گا جڑا تقوی والا ہوے گا